ذوق شوق محبت نال الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا راحة العاشقين. سامعین ذی وقار السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. عاجزانہ مؤدبانہ فریاد ہے کہ مولا تعالی جل شانہ نفس و شیطان انسان دے ہر شر فتنے تو اپنی رحمت دی دائمی پناہ نجات عطا فرماوے. اللہ تبارک و تعالی او ہدایت نصیب فرماوے جس کے بعد گمراہی نہ ہوئے. ایسی توبہ دی دولت نصیب فرماوے جس دے بعد گناہ نہ ہوئے. اج دے اس خطبہ جمعۃ المبارک دا عنوان تباہی اور بربادی کے اسباب، اسی موضوع دے اوتے جناب دے سامنے کلام کراں گا. اللہ تبارک و تعالی جل شانہ مینوں صحیح بیان دی توفیق عطا فرماوے اور بعد از بیان اساں ساریاں نوں عمل دی توفیق عطا فرماوے. جنہاں چیزاں دے نال بندہ دنیا و آخرت دے اندر تباہ و برباد ہو جاندا ہے، بندہ فساد وچ پے جاندا ہے، تباہی اور بربادی دا نشانہ بن جاتا ہے. او حضرت صوبان بن ابراہیم المعروف حضرت ذوالنون مصری رحمت اللہ تعالی علیہ، آپ سرکار نے تباہی اور بربادی دے 6 سبب بیان فرمائے. کنے 6 سبب بیان فرمائے نے آپ نے. اگر وہ 6 چیزاں بندے دے اندر پائیاں جان تو وہ بندہ یہ کدی بھی نہ سمجھے کہ میں کامیابی کی راہ تے چل پیا یا میں کامیابی پا جاواں گا یا کامیاب ہو جاواں گا. وہ یہ سمجھے کہ اگر یہ چیزاں میرے اندر پائیاں جاندیاں نے تو میں تباہی اور بربادی دی طرف چل پیا وا اور میری زندگی اور آخرت کا نتیجہ تباہی اور بربادی ہی ہے. اس تو پہلا ہمیشہ جدوں کسی دی گل دی قیمت دسنی ہوگی یا کسی دا قول بیان کرنا ہوگی تے ضروری ہوتا ہے کہ او دی گل اس گل دی اہمیت اور اس گل دی حیثیت نو بیان کرن واسطے گل کرن والے دے مقام تو آشنا ہونا ضروری تاکہ وہ گل کرن والے دا مقام جو بندے دے ذہن وچ آ جائے گا تو پھر اس مقام نو ویکھ کے تے پھر اس گل دی حیثیت دا بھی اس گل دی قدر و قیمت بھی ذہن وچ چھتی آ جائے.
میں تھوڑا جہا حضرت ذوالنون مصری سرکار دا تعارف کراواں کہ کون نے اور تقوی دے کس درجے دے اتنے فیض سن. وہ آپ دے مقام دا جو پتہ لگے گا پھر آپ دی گل دی قدر و قیمت آپ پہ سمجھ آ جائے. حضرت ذوالنون مصری رحمت اللہ تعالی علیہ اور یہ تعارف اس واسطے کرا رہے ہیں تاکہ کوئی یہ نہ سمجھے کہ یار عام بندہ سی اور یہ جڑے اللہ تعالی یہ عام نہیں سن یہ خاصاں دے وچوں بھی خاص سن. ایک عوام الناس دا طبقہ ہے ایک خواص دا طبقہ ہے پھر خواص دے وچوں بھی کچھ خاص لوگاں دا طبقہ ہے پھر انہاں تو بھی کچھ خاص لوگ نے دو خاصاں دے وچوں خاص نے عام نہیں تے او خاص نے جنہاں دے پیچھے رب سونے نے چلن دا حکم فرمایا انہاں دے پیچھے چلن دا حکم ہے. مت کوئی اس بندے تک گل لپڑے یا کوئی بیٹھا ہوئے یا کوئی سنے یار جڑے آندے نے اسی تے قرآن دے پیچھو چلنا اسی کتے اور دے پیچھو نہیں چلنا. وہ میں آخیا کوئی جنہاں دے پیچھو چلن دا قرآن حکم دے انہاں دے پیچھو تے چلنا چاہیے. فرمایا اس پیٹ دے اندر کدی حکمت نہیں آ سکتی جڑا کھانے دے نال بھریا ہویا ہوئے. کیا ہی گل فرمایا اس دن تو بعد میری زندگی گزر گئی ہے میں کھانا رج کے نہیں کھانا. کیوں؟ آپ سرکار فرماتے نے فرمایا کہ اس میدے دے اندر کدی حکمت نہیں آ سکتی کدی تانائی نہیں آ سکتی جڑا کھانے نال بھریا ہوئے جڑا روٹی نال بھریا ہوئے. قربان جاواں تے نال فرماتے نے فرمایا اس توبہ تو بعد میں پھر او توبہ کیتی ہے جڑی خاصاں دی توبہ ہوندی ہے. اج توبہ دیا بھی دو قسم سن لو. صدقے جاواں فرمایا ایک توبہ عوام دی ہوندی ہے ایک توبہ خواص دی ہوندی ہے. ایک عام بندے دی توبہ وے ایک خاص بندے دی توبہ وے. آپ فرماؤندے نے فرمایا خاص بندے دی توبہ ہو رے عام بندے دی توبہ ہو رے. فرماؤندے نے فرمایا توبۃ العوام تکون من الذنوب وتوبۃ الخواص تکون من الغفلہ. فرمایا عوام دی توبہ اے وے او گناہاں تو رک جائے خاصاں دی توبہ اے وے او دل نو غافل ہون تو بچا لے. فرمایا عام بندے دی توبہ اے وے کہ وہ گناہاں تو بچ جاوے تے خاص بندے دی توبہ اے وے وہ اپنے دل نو اللہ دے ذکر تو غافل نہ ہون دے. توجہ رہی جے فرمائی او بھاوے جیویں بھی ہوے جس حال وچ بھی ہوے او اپنے دل نو اللہ دے ذکر تو غافل. توجہ رہی جے فرمائی تا اللہ دے ولی اللہ تعالی دے اے مقرب بندے فقراء صوفیاء جس حال وچ بھی ہوندے نے انہاں دا دل کدی ذکر الہی تو غافل نہیں ہوندا. ولیاں دے سردار دی گل سناواں حضور غوث پاک سرکار بیٹھے نے
بولو بول میرے 11ویں والے پیر کی گل آئی ہے حضور غوث پاک سرکار بیٹھے نے خادم دے روزے عرض کردا وے لجپالا جڑا سامان والا بیڑا پیا ہوندا سی سادو سامان کھانے پینے والا بیڑا پیا ہوندا سی او ڈوب گیا میرا پیر غوث پاک فرماوندا ہے الحمدللہ تھوڑی دیر بعد ایک ہور خادم حاضر ہو جاوے عرض کردا لجپالا جڑا بیڑا ڈوب گیا سی رب نے اپنی رحمت نال اونوں بننے نہ چھڈیا وے او تر گیا غوث پاک فرماندے نے الحمدللہ خادم پوچھدے نے حضور بیڑا ڈبیا تاں بھی الحمدللہ بیڑا تریا تاں بھی الحمدللہ وجہ کی ہے رات کی ہے آپ فرماؤندے نے فرمایا بیڑا ڈبن یا ترن دی گل نہیں فرمایا حقیقت ہے جدو بیڑا ڈبیا وے میں اپنے دل وال توجہ کیتی ہے کہ کدھر دنیا دے سادو سامان دے جان دے اوتے میرا دل پریشان ہو کے ذکر چھڈ تے نہیں گیا فرمایا جدو میں توجہ کیتی ہے میرا دل اوویں ذکر الہی کر رہا سی او وہی رب سونے دا ذکر کر رہا سی میں تا آکھیا مولا تیرا شکر الحمدللہ پڑھیے تا آکھیا وے مولا تیرا شکر میرا دل تے اوویں تیرا ذکر کر رہا وے فرمایا جدو بیڑا تریا وے میں پھر توجہ کیتی ہے کہ کدھر دنیا دے سادو سامان تے آون تے میرا دل خوش ہو کے رب دا ذکر چھڈتے نہیں گیا فرمایا پھر میں توجہ کیتی ہے میرا دل اوویں اللہ دا ذکر کر رہا سی میں تو آکھیا مولا یہو جہا دل عطا فرمایا اے دنیا جاوے تاں بھی تیرے ذکر چے دنیا آوے تاں بھی تیرے ذکر چے تاں میں رب سونے دا شکر ادا کیتا فرمایا الحمدللہ اے پھر فقیراں دی شان ہوندی ہے او ولایت دا سردار او ولیاں دا غوث ولیاں دا سردار جدو اپنی کیفیت پہ بیان کر دے کہ بھاویں دنیا آئیے بھاویں گئیے خاصا دا کم میں انہاں دا دل ذکر تو غافل نہ ہوئے حضرت ذنون مصری نے بھی یہ ہوئی گل کی دل ذکر تو غافل نہ ہوئے دل ذکر تو غافل نہ ہوئے دل جاگدا ہوئے قربان جاواں اسے نوئی تے فقیری آکھدے نے اسے نو تے سفاہت آکھدے نے یہ دل غافل ہو جاوے ظاہری باتاں ریاستاں جتنیاں ہون دل غافل تے ککھ نہیں تے جے دل ذکر کردا ہوئے دل ہر ویلے مولا دی یاد چھے تے مڑ سمجھ بیڑا تر گیا پھر سمجھ غفلت مک گئی ہے غفلت ختم ہو گئی ہے اور اصل مقام تیرا غفلت نو مقامنا ہوئے آپ سرکار فرماندے نے فرمایا پہلے گناہاں تو توبہ کیتی سی پھر وہ توبہ کیتی ہے دل نو غفلت تو چھڑایا اللہ دا فقیر فرماؤں فرمایا کر صاف تو ویڑا دل کر صاف تو ویڑا دل دا کر صاف تو ویڑا دل دا پھر ویکھ ماہی گھر ملدا
دل صاف ہو جاوے رب مل پہ معرفت لب جاندی ہے قربان جاواں فرماؤندے نے فرمایا پھر میں دل صاف کیتا اور اللہ دے ولیاں دے دل نہ دنیا دے آن تے خوش ہوندے نے نہ جان تے غمگین ہوندے نے کیوں انہاں دنیاوی زندگی نو ترجیح نہیں دتی ہوندی اے ترجیح دیندے نے اگلے گھر نو آخری گھر نو آخرت نو دنیا نو ایک کیڑی دے برابر بھی نہیں سمجھدے تا کر کے دل ہر ویلے اللہ دے ذکر دے اندر ہی لگیا رہندا ہے تا مولا سونا فرماوندا ہے فرمایا فَأَمَّا مَنْ طَغَىٰ وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَىٰ فرمایا جنہاں سرکشی کیتی ہے جنہاں سرکشی کیتی ہے اور دنیا دی زندگی نو ترجیح دیتی ہے فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَىٰ مولا فرماؤندا انہاں دا ٹھکانہ جہنم ہے انہاں دا ٹھکانہ جہنم ہے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ فرمایا جڑے اپنے رب دی بارگاہ چ کھلون تو ڈریا وے وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ اپنے نفس نو خواہشات تو روکیا وے فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ مولا فرماوندا ہے انہاں دا ٹھکانہ جنت ہے انہاں دا ٹھکانہ جنت ہے اے ہوئی لوگ رب سونے دی جنت دے حقدار نے جنہاں اپنے رب دا خوف رکھیا وے دنیا چھڈی ہے دنیا نال پیار نہیں کیتا رب سونے نال پیار کیتا ہے تا میرے آقا انعامدار فرماندے نے حدیث سناواں نقل فرماندے نے امام غزالی قدس سرہ العالی آپ روایت نقل فرماندے نے فرمائے میرے آقا انعامدار نے فرمایا میریاں دو ہی گلاں نے انہاں نو منیا جے انہاں تو نہ پھریا جے انہاں نو دل وچ بسایا جے صحابہ پوچھدے نے یا رسول اللہ فرمایا ایک اللہ دے ولیاں نال پیار رکھیا جے دوسرا جہاد نہ چھڈیا جے کیوں اور رب سونے دا حبیب جاندا ہے کہ جڑے اللہ دے ولی یہ جڑے اپنے دل نو غافل ہون تو بچا لیندے نے پھر رب سونا انہاں نو اس مقام تے فیض کر دیتا ہے کہ محض انہاں دی زیارت بھی عبادت بن جاندی انہاں نال بیٹھنا بھی عبادت بن جاندی توجہ ہے انہاں نو ویکھنا بھی عبادت بن جاندا وے انہاں نال بیٹھنا بھی عبادت بن جاندا ہے قربان جاواں انہاں دیاں گلاں سننیاں بھی عبادت بن جاندا وے تا شیخ سعدی فرماوندا ہے یک زمانہ صحبت با اولیاء یک زمانہ صحبت با اولیاء بہتر از 100 سال طاعت پیریا شیخ سعدی فرمائے
اللہ دے ولی نال ایک گھڑی بہنا، ایک گھڑی بہنا، ایک لمحہ بہنا، اللہ دے ولی دی ایک لمحے دی صحبت 100 سال دی بے ریا عبادت ہوئی افضل ہے۔ برابر نہیں افضل ہے، بہتر از 100 سال طاعت بے ریا جی او عبادت جڑی دکھاوے تو پاک ہو، او دکھاوے تو پاک 100 سال دی عبادت نالو اللہ دے ولی نال ایک گھڑی بہنا۔ ہاں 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 وہ جنہ دل نو دھوتا ہی ویکھتے صحیح رب نے انہوں دا مقام کی بنا۔ توجہ ہے ہوئے قربان جاواں مولا سونے نے تا انہاں لوگوں بے نیاز بنایا ہوندا وے۔ رب سونے دے فضل اور دی رحمت نال بے نیاز ہوندے، قوم تو مستغنی ہوندے نے، مخلوق تو بے نیاز ہوندے نے۔ انہاں نے رب بلے رب دی رحمت والے نگاہاں رکھیاں ہوندیاں نے، یہ اونوں ہی ویکھدے نے۔ قربان جاواں مگر حال جو بھی ہوئے، حال جیڑا بھی ہوئے، بیمار ہون، صحت مند ہون، دکھ دے اندر ہون، سکھ دے اندر ہون، دل غافل نہیں ہوندا، دل غافل نہیں ہوندا۔ تا کر کے او بندہ جدی ولایت مسلم ہوئے او دے کسے کم نو، او دے کسے فعل نو، او دے کسے قول نو ایویں اپنی طرف ہی غلط کہہ دینا، ناجائز کہہ دینا، یہ ساڈا حق نہیں بنتا۔ کیوں ہو سکتا وے جس منزل تے او پہنچیا وے تینوں مینوں خبر ہی نہ ہوے۔ پر صدقے جاواں ایک گل یاد رکھیا جی، حال جو بھی ہوے ایک کدی شریعت مطہرہ دا دامن نہیں چھڈنی۔ یہ شریعت تو آزاد نہیں ہوندے کدی بھی، بھاویں جس عالم دے اندر بھی ہون، اپنے آپ نو شریعت رسول دا تابع دار ہی رکھ دے۔ ہر شے چھوٹ جائے گی، کھانا پینا چھوٹ جائے گا، ہر شے چھوٹ جائے گی، مگر شریعت توجہ نہیں جی فرمائی۔ قربان جاواں آپ سرکار نے انج زندگی بسر فرمائی، تقوی دے اندر کمال اختیار کیتا، علم دے اندر بھی جناب والی شہرت پائی، حال دے اندر بھی شہرت پائی، ادب دے اندر بھی شہرت پائی، مہارت پائی۔ قربان جاواں بادہ نے لکھیا وے آپ نے 60 سال عمر پائی، بادہ لکھیا اس تو بھی زیادہ پائیے۔ قربان جاواں 245 ہجری دے اندر آپ دا انتقال ہو جاوے، آپ نے وصال فرمائے، جدو آپ دا وصال ہو جاوے، جدو آپ دا وصال ہو جائے، آپ دا وصال ہو جائے، آپ دا انتقال ہو جاوے، اس وقت دے اس زمانے دے بزرگ فرماؤندے سن، اج روندے بھی سن تے فرماؤندے بھی سن، انج لگدا وے اج ذوالنون مصری دے جان تے آسمان پیا روندا وے۔
آسمان پہ روندا ہے، زمین پہ روندیاں نے، رب دیاں مخلوقاں پہ روندیاں نے، تے اللہ دے ولی فقیر فرماؤندے سن اج تقوی دا چن غروب ہو گیا ہے۔ جنہوں فقراء اہل تقوی صوفیاء فرماؤں، توجہ ہے، اور واقعہ ہی خدا دی قسم کر کے آنا، اللہ دا ولی جدو دھرتی تو جاندا ہے تے پوری دھرتی ایک بار ہل جاندی۔ کیوں؟ اس واسطے کہ میرا داتا گنج بخش فرماؤندا ہے، دادا گنج بخش فرماؤندا نے فرمائے اللہ تعالی نے نظام ہستی، یہ دنیا دا نظام جنہ بھی چلدا وے یہ اللہ تعالی دے ولیاں دے سر تے ہی چلدا وے۔ فرمایا ہر دور دے اندر ولیاں دی ایک پوری جماعت موجود رہتی ہے۔ فرمایا بعض تے او ہوندے نے جنہوں اپنی ولایت دا پتہ ہی نہیں ہوتا، تے بعض او ہوندے نے انہاں دے وچوں کئی جناب علی اوتاد، کئی ابدال، کئی ابرار، کئی قسموں پھر آپ نے بیان فرمایا ایک پورا گروہ، ایک پورا لشکر دنیا تے نبی پاک دے ہر زمانے چ موجود رہے گا تا قیامت، اور انہاں دی وجہ نال رب سونا بارشاں دیندا، انہاں دی وجہ نال رب سونا بارشاں دیندا، رب سونا رزق دیندا، تو جو ہے رب سونا مشکلاں آسان فرماؤندا ہے، عذاب ٹال دے، انہاں دی وجہ نال نظام دنیا چلدا ہے۔ فرمایا جے ایک گھڑی بھی دنیا تو ختم ہو جان، مک جان، تے فرمایا دھرتی پٹھی ہو جائے۔ تو کی سمجھنا ہے کہ ساڈے کمال نال نظام پہ چلتا ہے؟ خدا دی قسم کر گیا نا، جڑے ساڈے مقالے نے، اسی تے زمین دے اوتے ٹرن دے قابل نہیں، دھرتی دے اوتے رہن دے قابل نہیں، یہ لوگ نے حضرت ذوالنون مصری ورگے، داتا گنج بخش ورگے، جڑے دھرتی تے رہندے نے تے جناب انہاں دی وجہ نال نظام کائنات چل جائے۔ رب سونا رزق انہاں دی وجہ نال دیندا ہے، بارشاں انہاں دی وجہ نال دیندا ہے، عذاب تو انہاں دی وجہ نال بچاوندا ہے۔ کردا رب سونا خاص انہاں واسطے تے پھر ساڈے جے نکمے بھی کھا لیں۔ حقیقت دے اندر نظام دنیا رب سونے نے انہاں واسطے چلایا ہوا۔ توجہ ہے، تے جن تک اللہ دا ولی موجود ہوے یہ رب سونے دی رحمت، یہ رب سونے دی رحمت دے کھلے دروازے جڑے ہر وقت ہی کھلے نے، تے جدوں اللہ دا ولی ٹردا ہے، اللہ دا ولی ٹردا وے او رحمتاں سمیٹ کے رہ جاندا ہے، مگروں پھر دنیا والیاں تے مشقتاں ٹوٹ پیندیاں نے، تکلیفاں ٹوٹ پیندیاں نے، آزمائشاں ٹوٹ پیندیاں نے۔ خدا دی قسم کر کے آنا، ولی اللہ دا باویں جس حال دے اندر بھی ہووے، اے رب سونے دی رحمت ہے۔ تا کر کے
تا کر کے ہر بندہ میرے مرشد پاک دا ہر مرید اے دل دے نال خاص توجہ دے نال دعا کریا کرو، او مولا سونیا اپنے اس فقیر دا سایہ ساڈے سراں تو نہ چکی۔ اے تے سنگیو اے تے ادو پتہ لگے گا، واللہ غالب علی، موت تو نبی کو بھی آنی ہے، مگر یہ پتہ ادو لگے گا جدوں ہر نعمت دا احساس ادو ہوتا ہے جدوں نعمت چھن جاوے، کھوس جاوے تے خدا دی قسم کر کے آنا اے میرے مرشد لجپال دے تصرفات نے، اے آپ دیاں نظراں نے تے آپ دے کمال نے جڑے میرے مرشد دے مرید اس معاشرے دے وچ بچے پھردے نے۔ یہ ساریاں طاغوتی طاقتاں شیطانی طاقتاں دا رخ میرے بزرگاں والے تے میرے بزرگاں دے مریداں والے ہے، لیکن پھر بھی بچے پھردے نے۔ وہ سونیو یہ تھوڑے میرے کمال نہیں، یہ کمال والیاں دے کمال نے۔ میرے بھائی، میرے بڑے بھائی عرصہ ہو گیا ہے مرشد پاک دی بارگاہ چ حاضر ہوئے تھے، عرض کردے نے سونیا دعا فرما دو۔ فرمایا کیوں؟ میں تھوڑے واسطے دعا نہیں کرتا؟ فرمایا میں ہر صبح ہر شام اپنے ہر مرید واسطے دعا کرنا۔ آپ نے دعا نہیں فرمائی، فرمایا روز یہ کرنا ہو۔ توجہ ہے۔ اور پیر کامل وہی ہوتا ہے، پیر کامل وہی ہوتا ہے جڑا ہر وقت اپنے مرید دے سر تے ہو۔ ایک کامل مرشد دی نشانی۔ توجہ ہے۔ تامیہ محمد بخش فرماؤں ہے، آپ فرماؤں نے فرمایا مالی دا کم پانی دینا کم پانی دینا، او پھل کچے ہون یا پکے، مالی دا کم پانی دینا، او پھل پکے ہون یا کچے، او پیر مرید دے سر تیرے او بھاوے جھوٹے ہون یا سچے۔ او پیر مرید دے سر تیرے او بھاویں جھوٹے ہون یا سچے۔ اے جھوٹے تے سچے دی جڑی نسبت ہے نا، اے میاں صاحب نے مرید وال کیتی ہے، پیر وال نہیں۔ او لوگ سمجھدے نے، لوگ سمجھدے نے پاویں پیر سچا ہوئے تو پاویں جھوٹا ہوئے مرید دے سر تے ہی رہندا ہے، یہ مطلب نہیں۔ پیر ہوئے کامل، پیر ہوئے کامل، مرید پاویں اندروں منافق ہوئے پھر بھی پیر سر تے ہی رہندا ہے۔
توجہ ہے مرید باویں میرے جہا نکما ہوے بے وفا غدار ہوے کمینہ ہوے دنیا دا پر لجپالاں دا کام یہ آندے نے ساڈے نال لگ جے گیا ساڈے نال چلو اے بے لجا ہے اساں تے لجپال توجہ لئی جے فرمائی او لجپال پری تو نو توڑ دے نہیں اے لجپال لوگ دے نے اور خدا دی قسم کر کے آنا میں ویکھی بیٹھا وا میرا مرشد ایسا لجپال جڑا مرید جتھے بھی پھس جاوے اوتھے ہی پڑ جاوے او بھاویں اکا نکما ہی کیوں نہ ہوے او جدوں میرے جے نکمے میرے جے کمینے دی فریاد نو بھی پڑ پے تے کاملین دیاں فریاداں نو تے ضرور اپنے ہون گے او لجپال پریت نو توڑ دے نہیں او لجپال پریت نو توڑ دے نہیں او جنوں پھڑ دے اونوں پھر چھوڑ دے نہیں میاں صاحب دا اے مطلب مرید بھاویں اندروں کھوٹا ہوے لجپال آکھدے نے اگے ساڈے نال لگ جو گئی ہے ساڈے نال لگ جو گیا وے اساں تے توڑ نہیں پاواں صدقے جاواں خدا دی قسم کر گیا نا اے رب مشکلاں آسان فرماوندا ہے بیماریاں تو بچاوندا ہے رزق عطا فرماوندا ہے بارشاں عطا فرماوندا وے اے اپنے ولیاں دا صدقہ اپنے فقیراں دا صدقہ اے کدی بھولیا جے بھی نہیں کائنات نو ویکھو دنیا والیاں نو ویکھو خدا دی قسم کر کے آنا ہر بندہ ظلم دی چکی چ پسیندا پیا ہر بندہ ظلم دی چکی چ پسیندا پیا وے پر میرے مرشد دے جنہاں مریداں دا تعلق میرے مرشد نال وابستہ ہے مرشد نال تعلق قائم ہے وہ بھاویں جننے بھی پریشان ہون گے بھاویں جنیاں بھی مشکلاں آن گیاں میری تنبیتی گل میرا تنبیتا تجربہ وے جن بھی مشکل آ جاوے سچے دل نال چا پکارے سچے دل نال چا پکارے میرا ایک بیلی گل کر دے آندا میں دریا چ تارا سا دریا پیا تر کے پار جانا سا پانی بڑا تیز سی چھلاں وگدیاں پیاں سن تے آندا ہے چھل آئی ہے دریا دی وہ میرے اتوں پھر گئی ہے میں ڈبن والا ہو گیا آندا ہے جدوں مینوں ووتے آئے نے نک منہ پانی وڑے میں آخیا میں گیا آندا او دی اپنی زبانی میں سنیے آندا یکدم مینوں ہوش آئی میں آخیا یا خواجہ شفیع اپنی بچاوی کوئی سہارا نہیں آندے میں ڈبدا پیا سا اچانک بابا آیا مینو باہوں پھاڑ کے دریا دے کنارے سٹ چھڑیا قربان جاواں اے پھر اپنا اپنا یقین ہوندا وے اپنا اپنا یقین ہوندا وے جدا یقین جنہ پختہ ہووے فیض بھی اننا زیادہ لبدا وے
مدد بھی انی زیادی لگتی ہے جی یقین نہ ہو توجہ نہیں جی فرمائی پر پھر بھی رب سونا ضرور مہربانی فرما پر جدو یہ اللہ دے ولی ٹرتے رہے نا تا میں ایک روایت پڑھیا ہے کہ جدو اللہ دا ولی بیمار ہوئے جدو اللہ دا ولی بیمار ہوئے نا ساری دھرتی تے مصیبت ہوندی کیوں اس واسطے کہ دھرتی دا نظام انہاں دے وجود مسعود نال چلدا ہے توجہ ہے تے جدوں اللہ دا ولی بیمار ہوئے پھر ساری دنیا تے مشکل ہوندی وہ کیوں جنہاں دی وجہ نال نظام پیا چلدا وے جدوں انہاں دی جان تے بنتی ہے نا جدو انہوں کچھ ہوتا ہے نا جدو انہوں کوئی دکھ تکلیف اپڑتی ہے نا پھر دنیا والوں آپ اپڑتی توجہ ہے ہاں اس واسطے جدو اللہ دا فقیر کوئی بھی اللہ دا فقیر بیمار ہوئے رب سونے دی پناہ منگو کہ مولا سانو معاف فرما دے ساڈے نال ناراض نہ ہو ساڈے نال راضی ہو جا تے اپنے اس ولی نو ساڈے وچ رکھ تاکہ اساں دی وجہ نال تیرے قہر تو بچے رہیے تیرے عذاب تو بچے رہیے تیرے غصے تو بچے رہیے تیرے غضب تو بچ جائیے کیونکہ جدو اللہ دے ولی ٹرتے ہیں نا مگروں پھر دنیا والیاں تے آزمائشاں شروع ہو جائیں جیویں ساڈا نظام ہے نا اسی او دے امتحان قابل نہیں او دیاں آزمائشاں قابل نہیں ساڈے وچ اتنا صبر نہیں ساڈے وچ اتنی بردباری نہیں کہ اساں او دے امتحان وچ کامیاب ہو جائیے پر رب سونا ساڈے نال فضل دا معاملہ فرما ہر بندہ وقت تھوڑا ہوتا ہے اے میں چیدہ ضروری گلنا حضرت ذوالنون مصری سرکار دے بارے سنائیاں نے وقت مک گیا ہے اور انشاءاللہ العزیز اس دفعہ آپ دیاں گلاں سنیاں جے نا مقام سنائی ہے فضیلت سنائی ہے اگلی دفعہ پھر آپ دے او 6 سبب سناواں گا جڑے تباہی تے بربادی دے بیان فرمائے انشاءاللہ سنو گے ایمان تازہ ہوگا اور ہر بندہ تہ دل دے نال محبت نال اور جناب دکھ تے درد نال رب سونے دی بارگاہ وچ فریاد کرو دعا کرو رب سونا مت کسے دی قبول چا فرماوے کہ مولا سونیا ساڈے نال راضی ہو جا سانو اپنے غضب تو بچا لے اپنے غصے عذاب تو بچا لے تے اس اپنے فقیر نو لمبی عمر عطا فرما دے تے ساڈے وچ ساڈے سراں تو اس فقیر دا سایہ نہ چکی اور دعا کرو کہ مولا تعالی آپ صحت کاملہ عطا فرماوے تاکہ یہ جڑی 50 سال تو جنگ لڑی جا رہی ہے یہ جڑی 50 سال تو جنگ لڑی جا رہی ہے وہ یار ادھوری نہ رہ جاوے کسے پاسے لگ جاوے جدو سردار چلے جان نا پھر مغلو قافلے والے ٹہ پے انہاں دے دم ٹوٹ جاندے نے آپ ہی امیر تے سردار زندہ ہوئے تے کام ہوئے تے پھر لشکر آپ ہی پہ لڑ دعا کرو شالا رب سونا آپ ساڈے سراں تے قائم دائم رکھے اے جڑی ایڈی عرصے تو جنگ لڑی جا رہی ہے مولا سونا شالا ساڈے مرشد نو فتح مبین عطا فرماوے